اک بادشاہ دا دل کیتا کہ اوہ اپنی عوام نوں تحفے دیوے۔ اوہنے اپنے وزیر نوں بلایا تے آکھیا، ''عوام وچ جا، جس گھر وچ مرداں دی حکومت اے، اوہناں نوں گھوڑا دے کے آ، تے جس گھر وچ عورتاں دی حکومت اے، اوہناں نوں مرغی دے کے آ۔'' وزیر اگلے ہی دن مرغیاں تے گھوڑے لے کے گھر گھر تحفے ونڈن لگ جاندا اے۔ ونڈدیاں ونڈدیاں اوہ حکیم صاحب دے گھر پہنچدا اے تے آکھدا اے، ''حکیم صاحب، بادشاہ دا حکم اے کہ جس گھر وچ مرداں دی حکومت اے، اوہناں نوں گھوڑا دیو، تے مینوں پتہ اے تہاڈے گھر تے تہاڈی حکومت ہونی اے۔ ساڈے کول تن قسم دے گھوڑے نیں، کالا، سفید تے بھورا، اور تہاڈی شان دے مطابق تسی کالا گھوڑا لؤ۔ ایہہ اک اعلیٰ عربی نسل دا گھوڑا اے، سب گھوڑیاں توں تیز رفتار اے اور اپنی خوبصورتی وچ بے مثال اے۔'' حکیم خوشی اور فخر نال ہاں بولن ہی لگدا اے کہ اندروں آواز آندی اے، ''اسی کوئی نہیں لینا ایہہ کالا کجھ کلوہنا گھوڑا، اسی تے اوہ سفید گھوڑا لینا اے جنہوں ویکھیاں وی ریجھ لاہندی اے۔'' حکیم آکھدا، ''وزیر، مینوں سفید گھوڑا ہی دے چھڈ۔'' وزیر بوری وچوں ککڑی کڈھ کے حکیم دے ہتھ وچ پھڑا کے آکھدا اے کہ محترم، اسی صبح دے تن گھوڑے لے کے ٹرے آں تے الحمدللہ تریوے نال ہی نیں۔ 500 مرغیاں لئیاں تے تہاڈا آخری گھر اے تے آخری مرغی اے، آہ لے تے گزارا کر۔ کمنٹس وچ اوہناں رن مریداں تے مینشن کرو جنہاں دے نصیباں وچ ککڑی ہائی، ہے تے رہوے گی۔